دعا منگی کر شالو پیو نمرے جندی دھی نہ ہوئے پتر جاگیراں ونڈے دین دھیاں میات سوہنی پوڈی رات پیو مارونیے جاگیراں گنن آلے ساموانن دھیاں نہیں سمدھی ساری رات پیو ڈلے کیا دیا بابا میں آئی بیٹھیاں جیویں مہمانانے بابا تیرے بعد تیرے پتران دی مرضی میں کوآون دے وین یا نہ دے وین تو سا کربلا بڑھا دیتی ہے میں تھائی ماتا مالا وین ہاتھ کھلے رکھا ہے جن دی غربت میں کھڑا پڑھدائیں دیاں کتنیاں دھیاں ہیں بولو کتنیاں 18 رکھ میرے ساتھ قرآن بابا مرحوم پڑھدا راندہ 18 دھیاں دیا 14 سالان دیا داتائی جدہ دا بابا زندان چانے رات کو گھاری ستیاں پہیاں ہوئے نا کدا کدا ہوا دے جو کے نال دروازہ کھلیا جاگ پوندیاں ہیں دروازے دمو گر گیا دیاں بابا قائد چھوٹ گئی آئی آدیاں بابا والے قائد چھوٹ گئی آدیاں بابا والے ساگو دادی سگال بھول گئی ہاتھ کھلے رکھیں زنجیر دن ہاتھ چاہو پورا مجمعی ماتمی آندائے جنہ دھیاں کوئی ایڈی تانگ ہوئے 14 سالہ بعد پیو آوے دھیاں جاگن لیکن کیری حالت پیو دمو چو خون کو مالیا دیے بابا خون کیے روک کے فرمیدن میڈے جگر دا خون ہے اے بچڑا جیرا ظالم ظلم کمایا ہے بغداد دے لوگاں پیو تیرے نو زہر دا جام پلا اللہ اکبر مجلس نہیں ہے کربلا ہے میں کڑا سو جاہر کتھا ملی اس بولو زندانیچ چاک کے کتھا گھن گئیں جی پلت رکھ زواران دے سر تے قرآن قید خانے تو گھن کے پلے بغداد تک 9 میلان دا سفر فرق ہی کوئی ڈاڈی ٹور کے گئی آئی پوترا چویج کے گئے اللہ اکبر سارے جان دیو محمود لوہار مومن نہیں اندی منت آئی میں سیدان دے کام بغیر اجرات دے کرے سا پورے اوزار چاہ کے پلے بغداد تے آئے آدھ گھنٹہ زور لائس جدہ زنجیر نہیں لتھے اندہ متھا زمین تے آ لگئے بکیا دموں کر گیا دے یہ کڑیاں کھالاں تاں بی بی تیڑے پتر دیاں ہڈیاں تروٹوے ایکو کفن پواواں تاں بی بی تیڑے پیو دے امتی لوٹوے تیڑے پتر نو پل بغداد ہوتے انہا ظلم دے نال سمایا اپنی بارگاہ قبول فرما بانیان دے نیک دلی حاجات قبول فرما اس اوکھے دوری چل جی بابا میں نہ کراں اچھا ایک دفعہ بہو میرے نال ایک وعدہ کر میں اگلا وین کرنا یہ دکھنی نا ایک دفعہ ہاتھ رخساران تے رکھیں کیا کھس بی بی زنجیر بولو نہیں لہدے بی بی میں زور لینا ہڈیاں ترڑ دیئے بکیا جوائن آئے محمود میں تیتے راضی ہاں ایکو کڑیاں نال سماچا ایدی لاش تے دھیاں
ختم ایدی لاش تے دیاں نہیں رلیاں ایدی لاش تے دیاں عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما